کی شان اکبر دے بابے دی جا ہند ولی سلطان تو پوچھ. جنو سبحان اللہ مدی ایک اچھی آواز نہ لکھو سبحان اللہ. ایک خیال کرے ہے جڑا حضور دی محفل وچ نہیں نہ بولدا اچھی آواز دے نال اس تو اپنا موبائل بھی بچا کے رکھنا ہے تے قیمتیاں چیزاں بھی بچا کے رکھنی ہے کیونکہ وہ دا مڑ خیال کسی اور چیز دے جن دی پوری توجہ ہوئی نا محفل پاک وچ اس سٹیج دے ایک ایک جملے تو توجہ دے نال سنیا تے خود او دے ضمیر انہوں جھنجھوڑنا ہے کہ اللہ دی تسبیح کراں سبحان اللہ. آخری بندے تک توجہ. کی شان اکبر دے بابے دی جا ہند ولی سلطان تو پوچھ. کیویں شیر بجاؤندے نی گدڑاں نو کیویں شیر بجاؤندے نی گدڑاں نو ونج کربل دے میدان تو پوچھ. کی شان نبی دیاں پتران دی جا صدیق عمر عثمان. کی شان نبی دیاں پتران دی جا صدیق عمر عثمان تو پوچھ. ممنون ہے مشہدی دینوں دا ونج سوم صلاة اذان تو پوچھ. کائنات وچ عاشق لکھ حسن کائنات وچ عاشق لکھ حسن پر عشق حسین دا بکھے جا یار دے نام تو وار دیتا کلی دا ہر ایک ککھے. جا یار دے نام تو وار دیتا کلی دا ہر ایک ککھے. او دی تستو صدقے ہومن لئی وس پمدی اج بھی آکھے. او دا نوکر کتے اساں ساریانو ربا تیرا شکر لکھ لکھے. او دا نوکر کتے اساں ساریانو ربا تیرا شکر. تھوڑی توجہ تے بھی سبحان اللہ. تیرا شکر. جیڑی عید میں دوران خطبہ تلاوت کیتی ہے عید دا کچھ حصہ بالصبر والصلاة صبر تے نماز. اللہ رب العالمین نے فرمایا ہے جدن کوئی مصیبت آ جاوے جدن کوئی پریشانی گھیرا پا لوے ادن دو کم نہیں بھولنے. کتنے کم نہیں بھولنے؟ تسی نام ہی بھولیا ہے تو تقریر موڑ بھی ہو جانی. صرف ہے کہ تسی بولتے رہے تو انہوں سمجھ چنگی آ جائے. کوئی بیماری گھیرا پا لوے کوئی چوری ہو جاوے کوئی کسے قسم دی پریشانی آ جاوے اللہ دا قرآن فرمانتا ہے دو کم نہیں بھولنے. بالصبر ایک صبر والصلاة اور نماز. اللہ سنیا اساں دو کم سینے نہ لا لواں گے سانو لبے گا کی فرمایا ان اللہ مع الصابرین. رب فرماندا ہے میں انہوں اپنی سنگت نصیب کر دے انہوں میں اپنی کی نصیب کر دے گا سنگت نصیب کر دے گا. ہن توجہ نال گل سمجھیا ہے جدوں اللہ تعالیٰ معاف کرے الا ماشاءاللہ اگر کوئی بندہ گھر دے وچ اچانک بیمار ہو جائے تے ساڈی کی کنڈیشن ہے اسی فرض نماز بھی بھول جاندے ہیں. کی کردے ہیں؟ کوئی اللہ تعالیٰ سانو خوشی دے وے تے اسی پراتاں ترائے دیں پہلے کٹنیاں شروع کر دیندے ہیں تو اس خوشی دے وچ فرض نماز بھی. لیکن اللہ نے قرآن پاک 750 ویری نماز دا ذکر کیتا ہے. کتنی ویری؟ 750 ویری نماز دا ذکر ہے. بلکہ فرمایا نماز بے حیائی تو بھی روک دیئے تے برائی تو بھی روک دیئے. فقط جڑا یزید پلیت کمینہ آنا او امام حسین دے قتل تو پہلے دا ہی کمینہ ہے. بدبخت کیوں او دے شروع لاتے شریعت مصطفیٰ دی مخالفت
شریعت مصطفیٰ نو دبان دی کوشش، شریعت مصطفیٰ دے ہر حل پہلو تے مخالفت۔ اگر پہلے دا پلیت کمینہ نہ ہوندا تے امام حسین او دے سامنے نہ آندے، پھر اس طرح طرح دی مخالفت کیتی۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ چاندے تے مدینہ شریفی اور دے چیلنج قبول کر دے، لیکن آپ نے آکھا پلیت خون میرے نانے دا شہر مدینہ آلہ۔ آپ نے مدینے دا گورنر ولید جدنو لیٹر ملیا کہ اس طرح اس پلیت نے، میں وہ جملے نہیں کہندا خبیث ہے، ساڑھے امام حسین دے معیار اور میرٹ دے برابر نہیں، لیکن آپ نے اے آن رہ جائے اے جان رہ جائے بھامے لٹی جائے جھوک حسین دی، زندہ میرے نانے دا اسلام رہ جائے۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے کنبے دے نال 72 تن قربان کرائے نے۔ المختصر کس وجہ تو کہ میرے نانے دی شریعت تے کوئی مخالفت، کوئی دغابازی اور کوئی شریعت مصطفیٰ نو دبان دی کوشش۔ تے کربلا دی زمین تے بھی امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے، آپ دے خاندان دے پاک دامنہ نے کسے نے نماز نہیں چھوڑی، قرآن دی تلاوت نہیں چھوڑی۔ امام زین العابدین فرماندے نے میری پھپھو مدینے تو مکے، مکے تو کربل اور واپسی دا جتنا سفر ہے فرض نماز تا فرض، بلکہ پھپھو دی تہجد دی نماز بھی قضا نہیں ہو۔ ساڑھی کی کنڈیشن ہے اسی ایک دیکھ پکا رہی ہے تیاں دیا جنت ساڑھی نا مسلمان بھائیو نا۔ آپ نے کربلا دی زمین تے نماز، تلاوت قرآن اور شریعت مصطفیٰ نو پرموٹ کر کے آن علیہ نسلہ نو دسے جس قوم دے دامن نماز ہے، قرآن ہے، شریعت مصطفیٰ ہے، وہ قوم کدی نقصان اور خسارے والے۔ اور توجہ اس گھرانے دے نال پیار، تسا سارا محرم الحرام دا مہینہ ذکر حسین سن دے رہے ہو، لیکن اپنے عقیدے دی حفاظت کرو میرے مسلمان بھائیو۔ عمل اچھ کمی رہ گئی تے گزارا ہے، عقیدے دے وچ کمی ہوئی تے کوئی کمپرومائز نہیں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا سٹیٹس، آپ دا مقام، مرتبہ امام ابن حجر اسقلانی لکھ دینے کہ کریم آقا نے فرمایا صدیق تو سب کچھ میرے کن قربان کیتے، 10 تیری تمنا کیے، 10 تیری طلب کیے۔ صدیق اکبر نے عرض کی النظر الى وجہ رسول اللہ وَإِنْ وَاقُفَا عَلَى رَسُولِ اللَّهِ وَأَنْ يَكُولَ ابْنَتِي تَحْتَ رَسُولِ اللَّهِ۔ ارکتی حضور میری تمنا ہے نظر میری ہوئے، چہرہ تہاڈا ہوئے، حضور میری تمنا ہے زبان میری ہوئے، تعریف تہاڈی ہوئے، حضور دل میرا ہوئے، محبت تہاڈی ہوئے، مال میرا ہوئے، حکم تہاڈا ہوئے، گھر میرے دا دروازہ ہوئے، اس تے دستک تہاڈی ہوئے، حضور بیٹی میری ہوئے، منقوہ تہاڈی ہوئے۔ کریم آقا نے فرمایا صدیق سن سب کچھ قربان کیتے ہی، ہر کتی حضور میرے ماپے بھی قربان، میریاں نسلیں بھی قربان۔ فرمایا صدیق توجہ نال سن لے، اگر سب کچھ قربان تو کیتے، مسلح میرا ہوئے گا، امامت تیری ہوئے گی، ممبر میرا ہوئے گا، خطابت تیری ہوئے گی۔ فرمایا صدیق سن لے حوض کوثر میرا ہوئے گا، تقسیم ڈیوٹی تیری ہوئے گی۔ فرمایا صدیق اکبر مسلح میرا، امامت تیری، ممبر میرا، خطابت تیری، حوض کوثر میرا، تقسیم ڈیوٹی تیری۔ فرمایا صدیق سن لے اور روزہ رسول نہ ہوئے گا وچ قبر صدیق اکبر۔
یہ تو آج دی پیداوار ہے نا جڑی ہن اٹھی نہیں جنہ دی مخالفت ہے میں کہ بڑھ کے مرنی بدبختہ کمینیاں سیاستہ پڑھ کریم آقا نے انہاں دونوں ہستیاں نو صدیق اکبر نو سجے کندھے دے قریب کھڑیاں کیتا ہے عمر فاروق نو کھبے کندھے دے قریب فرمایا صحابہ اپنے در دولت اپنے حجرہ پاک تو بیر تشریف لے آنے سنو میرے مسلمان بھائیو انج کر کے اکٹھیاں کھڑیاں کر کے فرمایا ہاں کذا نبعث یوم القیامہ فرمایا او صحابہ ارگتی لبیک حضور کی حکم ہے فرمایا اے منظر کشی کر لو اے منظر نہیں بھولنا اور جنہیں صدیق تے عمر ایتھے میرے نال نے قیامت دے دن بھی میرے نال خالق کے کائنات نو منظر ایڈا پسند آیا کریم آقا نے اعلان دنیا تے فرمایا فرمایا جی میں ایتھے نال نے قیامت والے دن بھی نال ہون گے درمیان ایک سٹیپ قبر دا رہ گیا رب آکھے حبیب پیارے دنیا تے قیامت دا تو اعلان کر دیتا ہے قبران دا میں خدا اعلان کر آج بھی روزہ رسول دے وچ قبران اکٹھیاں نے اندے جی کتنے مولا علی کا سٹیٹس ہے ہم محبت کرنے والے ہیں مولا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کتنا سٹیٹس ہے کہ ہجرت کی رات آپ کو بستر دیا گیا ہے میں انم توجہ کر میرا مٹھو مولا علی المرتضی عنہ تک کریم آقا نے ہجرت دی رات اپنا بستر دیتا ہے نا صدیق اکبر او نے جنہ دی گودی دے وچ نبی بچپن دی عمر ہے صدیق اکبر کھڑے ہو گئے نے تے فرمایا صحابہ ارگتی حضور صدیق اکبر امیر المومنین کی حکم ہے فرمایا صدیق نو اتنا اپنی نسل نال پیار نہیں جتنا حضور دی آل نال پیار حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ میں مختصر عرض کروں گا میرے تو بعد بھی بیان ہے توجہ نال سنو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا میں نے اتنا اپنی نسل نال پیار نہیں جتنا حضور دی آل نال پیار حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک مقام تے مال تقسیم کر رہے ہیں کی تقسیم کر رہے ہیں تے لین لگی ہوئی لین دے وچ آ کے نا سارے انو تقسیم کر رہے ہیں مثال دے طور تے 500 روپیہ دے رہے ہیں سارے انو اس سے لین دے وچ آپ دا بیٹا بھی تشریف لے آیا حضرت عبداللہ حضرت عمر فاروق دا پتر آ گیا سامنے تے آپ نے انہاں نو بھی وہ 500 روپیہ جیڑا پوری لین چلدا پیا بعد تشریف لے اسنین کریمین جنہ سبحان اللہ نہیں آکھی انہاں دے سے بھی کہہ دو سبحان اللہ بعد آپ تشریف لے آئے حضرت عمر فاروق نے 1000 روپیہ کاٹ کے دیتا مثال دے رہے ہیں ڈبل پتر نے عرض کی ابا اسانو آئے تے اے اتنا زیادہ حضرت عمر فاروق نے فرمایا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا انہاں دے باپ ورگا تہاڈا باپ نہیں انہاں دے باپ ورگا تہاڈا باپ نہیں توجہ حضرت عمر فاروق نے فرمایا بیٹا انج نہیں ابن انہاں دے باپ ورگا تہاڈا باپ نہیں انہاں دے نانے ورگا تہاڈا نانا نہیں انہاں دی ماں ورگی تہاڈی ماں نہیں فرمایا پتر زبان سنبھال کے گھر کر اے اسنین کریمین اونے اوے آج تیرا ابا اس کرسی تے بیٹھے اے پیو دادے دی وراثت نہیں آج اگر کرسی تے بیٹھے تے شہزادیاں دے نانے دی جتی نہ اتنا پیار اے ہن کی تو پتہ نہیں آ گئے نے کیس کنا دے تے کتاباں کوئی چاہیے وجہ بدبختو انہاں دا آپس سے نیرا پیار حضرت عثمان غنی مولا علی المرتضی دے نکاح دی واری آئی اب ذرہ فروخت کرن گئے نے بازار توجہ کرو تے مولا علی المرتضی بازار جا رہے ہیں حضرت عثمان غنی ملے نے پوچھا علی خیر ہے اج خوش جا رہے مولا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا جس گھر دے دماد تسا ہونا اس گھر دی دمادی دا شرف مینوں بھی ملن لگے تے عثمان غنی نے جدوں نے جملہ سنیا آپ نے فرمایا ساڈے لے کی حکم ہے مولا علی المرتضی نے فرمایا میں ذرہ فروخت کرن جا رہا ہوں حضرت عثمان غنی نے
آپ نے فرمایا اے ذرہ غیر نہیں خریدن گے، اے دا خریدار میں عثمان غنی ہوں۔ قیمت طے ہوئی، جتنی قیمت وقت کے مطابق سکہ ریال، حضرت عثمان غنی نے وہ قیمت دیتی، ذرہ پکڑی، ذرہ پکڑن تو بعد مولا علی المرتضیٰ چند قدم چلے نے، توجہ چند قدم پیچھے حضرت عثمان غنی نے فرمایا علی المرتضیٰ لوگ اپنے بیلیاں نو اپنے سجڑا نو تحفے شادیاں تو بعد دیندے نے، عثمان دا تحفہ پہلے ہی قبول کر لو۔ قیمت بھی دے دیتی، ذرہ واپس کر دیتی، مولا علی المرتضیٰ قیمت بھی پکڑی، ذرہ بھی پکڑی، بارگاہ مصطفیٰ کریم آقا نے فرمایا علی بیچے ہیں ذرہ؟ ارگتی حضور بیچے ہیں۔ فرمایا ہاتھ اچ کیے، ہاتھ اچ کیے؟ تے مولا علی المرتضیٰ نے عرض کیتی حضور خریدن والے غیر نہیں نکلے۔ بدبختہ تو کتھوں آ گئے آج 14ویں صدی تو بعد انہاں دی مخالفت کرنا۔ مولا علی المرتضیٰ نے عرض کیتی حضور خریدن والے غیر نہیں، اپنا ہے اپنا۔ ارکتی حضور عثمان غنی خریدیے تے فرمایا اے درم دینار، ارکتی حضور ذرہ خرید کے قیمت ادا کر کے بعد چند قدم چکے نے، فرمایا علی تحفے بعد دیندے نے لیکن میں عثمان دا پہلے تحفہ قبول کر۔ علی المرتضیٰ دی عرض کرن دی دیر ہے، کریم آقا نے فرمایا علی تیرے نکاح دی دعا بعد کریں گے، پہلے عثمان غنی کا دعا۔ اس قدر پیار حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، توجہ جنازے تو واپس تشریف لے آ رہے ہیں، ایک رخ دے تھلے درخت دے تھلے امام حسین تشریف فرمانے، واپس کیڑے صحابی آ رہے ہیں؟ حضرت ابو ہریرہ پتہ کیڑے صحابی نے؟ میرے موضوع تو تھوڑی جی گل ہٹ کے، آپ نے ایک دفعہ حضور کی بارگاہ چار کی تھی، حضور میرا حافظہ کمزور ہے، یادداشت کمزور ہے میری، تو کریم آقا نے فرمایا ابو ہریرہ کپڑا بچھا نہ تھلے، یار تو اچھی آکس گیا، عرض کیتی میرا حافظہ کمزور ہے، تو کریم آقا نے یہ نہیں فرمایا جا کے بجامہ نو گھوٹا دے، فرمایا کپڑا بچھا تھلے۔ ابو ہریرہ نے ان کر کے کپڑا بچھایا، کریم آقا نے ید اللہ علیہ ومار رمیتا از رمیتا والے دست مبارک انج کر کے اٹھائے نے، اس طرح پھر اٹھا کے اس طرح پھر اٹھا کے اس طرح، فرمایا ابو ہریرہ ارگتی حضور کی حکم ہے؟ فرمایا چاہ کے سینے نہ لا۔ ابو ہریرہ نے کپڑا چاہ کے سینے نہ لائے، کریم آقا نے فرمایا ابو ہریرہ سینے نہ لا لے، ارگتی حضور بالکل ابو ہریرہ جنہ دی یادداشت کمزور، حافظہ کمزور ہے، کپڑا سینے نہ لاڑ دی دے رہے، 5574 حدیثاں زبانی یاد کرن والی ہستی دا نام ابو ہریرہ، 5274 حدیثاں دے حافظ ابو ہریرہ نے۔ عرض کردے نے حافظہ کدھروں اور تو نہیں ملیا، ایک کپڑے دی برکت ہے۔ او جڑی میں موضوع دی گل کر رہا ہوں، جنازے تو واپس آ رہے ہیں، رخ دے تھلے امام حسین تشریف فرمانے رضی اللہ تعالیٰ نے۔ ابو ہریرہ ہے نا، آپ نے نا ایک روایت چاہتا ہے قمیض دے نال، ایک روایت چاہے کہ آپ نے اپنا امامہ مبارک، امامہ سمجھ دیو اے جڑی ٹوپی دے اوتے پگڑی بننی ہوندی، آپ نے انج کر کے امامہ مبارک لایا تے امام حسین دی جتی مبارک صاف کرنا۔ کیڑے صحابی دا نا حضرت ابو پگڑیے سر دی عزت لا کے امام حسین دی جتی مبارک صاف کرنے لگ گئے پگڑی دے نال۔ ابو ہریرہ تے صحابہ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے فرمایا چاچو جی ایک ہی، آپ نے عرض کی تھی امام حسین اگر انہا لوگوں نے پتا چل جائے تھوڑا مقام، تھوڑا سٹیٹس، تھوڑی عزت و رفعت و بلندی، اے لوگ تھوڑا قدم بھی زمین تے نہ لگن دے۔ اس قدر پیار حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ، آخری گل تقریر ختم، حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ ملک شام میں تشریف لے گئے، حضور دے زہری وصال تو بعد
خواب دے اندر واقعہ بڑا طویل ہے، میں مختصر کر رہا ہوں۔ خواب دے اندر کریم آقا تشریف لے تے فرمایا بلال مدینے آویں ہیں۔ حضرت بلال واپس تشریف مدینے آئے، مدینے جس وقت آئے نا مسجد نبوی دے وچ صحابہ دا جمع غفیر سارے نے عرض کیتی کہ اے بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ تسی ایک وری اذان تا سنا ہوا جی میں حضور دے دور سنان دے۔ حضرت بلال نے فرمایا ہن میرے کو برداشت اتنی نہیں، میں نہیں پڑھ سکتا، اگے میں اذان پڑھ دم اشہد ان محمد الرسول اللہ، ان لفظاں تے چہرہ ودہا دی زیارت ہوندی۔ صحابہ دے بار بار آکھن تے حضرت بلال نے معذرت کیتی۔ امام حسین تشریف لے آئے مسجد نبوی وچ، جدن حضرت بلال نے امام حسین دا چہرہ تکیا نا آپ نے اذان شروع کر دیتی۔ تے حضرت بلال حبشی نے بھی اے دسے کہ امام حسین دا اتنا سٹیٹس ہے۔ یہ تا آج دے لوگ کہ نہیں انہاں دی مخالفت، میں کہنا حیا کرو، کتنے من گھڑت تے بالکل آج تو بس قصہ یہ اس طرح بنے گیا، ممبر تے دو چیزاں نے سٹیجاں والے دے انہاں دی ایک کوشش ہوندی پیسے وال خیال ہوندا ہے، تھلویاں بیٹھیاں دا خیال ہوندا ہے، شعر و شاعری ہے، وہ مڑ دوویں ٹبر جڑے نا تھڑکے بنے حدیث یا او مواد یا قرآن او محبت ختم ہوئی جاندی، پیسہ شعر و شاعری کتنے حدیث پاک دے نال پیار محبت ہوندا، عقیدے دی وضاحت سب کچھ، لیکن جدن اے چیزاں وچ آ گئے نا ادن خلوص پیار محبت ختم ہو، بالکل من گھڑت گلاں تے بالکل عقیدے دیاں دھچیاں اڑانیاں، اگنیاں نہیں جی نعوذ باللہ استغفر۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے گئے تے آؤ تے وہ تے یہ ہویا، میں آکھا نا بدبختہ حیا کر۔ خاتون جنت دے وصال تو بعد حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے نکاح فرمایا، اور نکاح دے اندر جس وقت اللہ تعالیٰ نے بیٹا عطا کیتا ہے نا، مولا علی المرتضیٰ نے اس بیٹے دا نام عمر رکھے۔ امام حسن اللہ تعالیٰ نے پتر دیتا انہوں نے نام عمر رکھے۔ مولا علی المرتضیٰ دی ہمشیرہ ام ہانی انہوں دے گھر بیٹا ہویا، انہوں نے نام عمر رکھے۔ موسیٰ قاسم دے گھر پتر انہوں نے نام عمر رکھے۔ ہن تسی ویکھو گن اگر ایدے شباد اور دے گھر نون لیگیاں کوئی بچہ ہو جاوے تو نام عمران رکھ سن، رکھ سن یا وہ تو دعا درویش ہے نا، وہ تو بالکل ہر یو ٹرن لے کھلوتا ہوندہ ہے نا۔ اگر وہ کوئی گال بات ہوتی ہے، اگر یہ جی کہ گال ہو جاوے تو اس کو نام حمزہ یا شباد رکھنا ہے۔ اینہ دا آپس ایک پیار ہے، او میری مٹھڑی قوم، او پیاری قوم، چاولان دی پلیٹ تے نہ وکو اور رکھتے ساوے گلاس تے نہ وکو، اپنے عقیدے دی اور اپنا عقیدہ سنبھال کے رکھو۔ اے عقیدہ قبر دے اندر بھی کم آئے گا، میدان محشر بھی کم آئے گا۔ انہوں نے آخری اپنی رشتہ داریاں قائم رکھیاں نے، اپنے پیار و محبت دے سلسلے جاری رکھے نے۔ امام زین العابدین رضی اللہ آخری وقت امام جعفر صادق دے پتہ باپ دا نام کی، اور امام جعفر صادق دا نان کا بیڑا کیڑا ہے؟ امام جعفر صادق دا داد کا بیڑا کیڑا ہے؟ امام جعفر صادق دا نان کا بیڑا ابو بکر صدیق دے، داد کا بیڑا ہے علی المرتضیٰ دے۔ آخر تک وہ رشتہ داریاں برقرار نے انہاں دیاں اور محبتہ برقرار نے۔ 14ویں صدی تو بعد چند کتاباں پڑھن والا، یونیورسٹیاں تے کالجاں دے دھکے لین والا اور اخبار دے ٹکڑے پڑھ کے آکھے نہیں جی انج تے انجے، اور میں کہنا اگر مگر چونکہ رکھ کول جے کچھ سکھنے تے یا قرآن دا سہارا لے یا حدیث دا سہارا لے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ نماز پڑھو، قرآن دی تلاوت کرو، نماز پڑھ سو جنہ نہیں پڑھنی ہو بھی اچھیا کو سبحان اللہ۔ نماز جڑی ہے نا او میرا مسلمان بھائیو توجہ، اصل آخری گل میری تقریر ختم ہوگی، توجہ کرو، توجہ توجہ۔
اللہ ایک گل میں دسو نماز نہ پڑھان دے وچ کون راضی ہوندا ہے سیانے تے یار تسی ہو میں اگر صرف یہ گل مولویاں نو پتہ جڑے دیں راتی مسجد ہوندے تھانوں بھی پتہ ہے نہ پڑھن نال کون راضی ہوندا ہے تے جے پڑھ لویے تے موڑ کون راضی ہوندا ہے رحمان ماشاءاللہ اللہ دے نام ہی یاد نہیں وہ تسی تے بڑی پڑھی لکھی قوم ہو ماشاءاللہ اللہ تعالیٰ تانوں خوش رکھے تے ہن اے جڑے پدریراں وچوں اے نہیں آکھیا کہ اسی نماز پڑھنا ہے ایٹھا اپنا چہرہ مبارک کر گئے او کنوں خوش رکھنا چاہتا ہے اتنی اچھی تھا انشاءاللہ آنکھو نا کہ شیطان خبیث دا کلیجہ چری جاوے انہوں پتہ لگے آج حسین نہیں بیٹھے نے نیزے دی نوک تم نہ قرآن پڑھے ہیں تلوارہ تے نیزیاں دی بارش چن نہ سجدہ نہیں چھڑیا تے تسی آئے ایئر کنڈیشن ماحول وچ مسجد نو لفٹ نہیں کران دے کلین وچھے ہوئے نے اے سی چل دے پہنے دو لینا لگی ہوئی نا مسیحتاں ہے ایک جاوے تو دوئی تے بٹن مروڑ دے ایمیں گل ہے یا نہیں تے جے موڑ بھی اسی مسیحتے نہ جائیے ساتھ تو بڑا کوئی کمینہ لبیاں لبنا ہے کوئی نہیں نہ لبنا اتنا اونچی آنکھوں کے اسی نماز پڑھاں گے کہ شیطان تک کلیجہ چری جاوے کہ کوٹ محمد یار آلے آج وعدہ کر لیا خدا نال پرامس کر لیا کہ جو مرضی ہو جائے نماز نہیں چھڑنی نماز پڑھ سو یار زندہ صحبت باقی باخر دعوانا الحمدللہ رب العالمین ماشاءاللہ بڑے خوبصورت انداز نال علامہ مظہر ثقلین امینی صاحب